أعز المسلمين. أذهب البأس رب الناس واشف أنت الشافي، لا شفاء إلا شفاؤك شفاء الله يغادر سقما. يا إله العالمين يا أرحم الراحمين، سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، پریشان حال بندیاں پریشانیاں دور فرما. اللہ تمام بیماراں نوں شفا کاملہ عاجلہ عطا فرما، جتنے بھی دکھیارے بندے نے دکھ دور فرما دے. اللہ جڑے مقروض نے اللہ انہاں نوں قرضیاں تو رہائیاں عطا فرما. یا اللہ جنہاں دے گھراں دے اندر شیطان دا دور دور آئے، اللہ اوتھے اپنیاں رحمتاں دے تسلط پیدا فرما دے. اللہ رحمتاں دے ڈیرے اللہ جما دے. اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما. اللہ جی اسے بڑے گناہ کاراں بڑے خطا کاراں، اللہ اپنے دروازے دے منگتیاں نوں خیر دیاں خیراں پا. اللہ حرمین دیاں حفاظتاں فرما. اللہ جڑے لوگ حرمین وال حرمین شریفین وال بریاں نظراں نال ویکھدے نے، اللہ اللہ انہاں نوں وی سمجھ اور ہدایت عطا فرما دے. اللہ اپنے گھر دیاں آپ حفاظتاں فرما. اللہ اپنی رحمت نال مسلماناں دی مدد فرما، جتھے کتھے مسلوم مظلوم مسلمان ہی نے مارا کھا رہے نے. اللہ اللہ سانو صحیح معنی دے اندر مسلمان بنا دے، جڑے صحیح مومن نے ہوتے بادشاہیاں کرنے واسطے بلند ہون واسطے نے. اللہ تیرا وعدہ ہے وانتم الاعلون ان کنتم مؤمنین، اگر تم مومن ہو تو تم بلند کیے گئے ہو. اللہ اے رسوا اور ذلیل ہو رہے نے مسلمان، اللہ ساڈے ایمان مضبوط فرما دے، پوری دنیا تے اسلام دا بول بالا فرما. اللہ جی جدو تک زندہ رکھیں بڑی ہی شان نال، ماریں تے ماری پختہ ایمان نال، خاتمہ ایمان تے فرما، مردے ویلے کلمہ نصیب فرما. یا اللہ ماسٹر عبدالرشید مرحوم دے درجے بلند فرما، اور بھی جو جو فوت ہوئے نے سب نو بخش دے. اللہ سارے دیاں نیک تمنا تے دعاواں اللہ قبول فرما. یا اللہ اس مرکز نو وی رہدی دنیا تک آباد فرما. یا اللہ ایدے معاونین تعاون فرمانے والے، تعمیر و ترقی دے اندر حصہ پان والے، اللہ انہاں میرے ویران دے سو سو دے بدلے ہزاراں، ہزاراں دے بدلے لکھاں عطا فرما. اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں آنی، تیرے بندے ہو کے پھر وعدہ نبھاندے نے. اللہ تو تے اللہ اے، ومن اوفا بعہدہ من اللہ نالوں تے وعدہ وفا کرنے والا اور کوئی زیادہ نہیں ہو سکدا. اللہ تو سب تو زیادہ وفادار ہیں، وعدہ وفا فرمانے والے ہیں. اللہ خرچ کرنے والے نو اور زیادہ عطا فرما. اللہ جڑے جتنا جتنا خرچ کر سکدے نے اپنی حیثیت دے مطابق اے کر دے نے، کیتا اے اللہ سونیا تو اپنی حیثیت تے طاقت دے مطابق اللہ اپنے بندیاں نو نواز. ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ علی النبی.